عزیزان من، اللہ رب العزت نے اس جہان نو، اس کائنات رنگ و بو نو تخلیق فرمایا اور حضرت انسان نو اللہ کریم نے دے اندر آباد فرمایا۔ انبیاء کرام نو انسانیت دی ہدایت واسطے مبعوث کیتا۔ کائنات دے اندر جس پاسے بھی دیکھو گے ساری کائنات اللہ رب العزت نے انسانیت دی خدمت دے اندر لگائیے۔ چاند آؤندا ہے تے ساڈے واسطے، سورج آؤندا ہے تے انسان واسطے، دن تے رات انسان واسطے، کھیتیاں جانور انسان واسطے، ہر پاسے جڑے پاسے نظر دوڑاؤ گے ہر پاسے ساری کائنات انسان دی خدمت کر دی نظر آئے گی۔ اللہ رب العزت نے ساری کائنات نو اور پھر فرمایا کہ اے انسان، میں سمندر بھی، دریا بھی، ہواواں بھی، فضاواں بھی میں تیرے واسطے مسخر کر دیتیاں نے، انہاں تے تیری حکومت جاری کر دیتی ہے۔ اے بار الہ انہیں انعام، انہیں اکرام، انہاں فضل ساڑھے تے فرمایا ہی، فرمایا اے انسان جڑے پاسے بھی ویکھیں گا ساری کائنات تیرے واسطے بنائیے، تے اے انسان اگر اپنے وال ویکھیں گا تے تینوں میں اپنے واسطے بنایا ہے، اپنے واسطے بنایا ہے۔ فرمایا اے بندے میری عبادت اور میرے محبوب دی اتباع دے اندر زندگی بسر کر۔ فرمایا میں تیرے واسطے اے دنیا میں آسان کر دیاں گا، تیرے واسطے عقبہ بھی آسان کر دیاں گا۔ انعام و اکرام دا ایک سلسلہ میں تیرے واسطے اس دنیا وچ بھی رکھے ہے، اور کل محشر دے میدان دے اندر جنت دی صورت دے اندر میں تیرے واسطے انعام و اکرام دا بے حد و بے حساب خزانہ رکھے ہے۔ تے انسان کوشش کر اس دنیا دے اندر اس واسطے کہ میں تینوں موت اور حیات دے نظام تو اس واسطے گزاریا کہ انسان تو اچھے عمل کر کے آ، چنگے عمل کر کے آ۔